مہمان جو کرتا ہے وہ تم بھی کیا کرو اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد پڑھو درود اج سرکار آ گئے سارے پڑھو درود اج سرکار آ گئے دنیا کے دو جہاناں دے مختار آ گئے اللہم صلی علی سیدنا و مولانا محمد جس دا ہوندا مکان اس دا بوئے تے نا اسلام دے بوئے تے ہے تختی حسین اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد اور ایسا نشہ چڑھیا سینہ نے دے دین دا ایسا نشہ چڑھیا سینہ نے دے دین دا سر نو کٹا کے بھی نہیں لگی مستی حسین اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا